محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی امام بخاری کتاب الاعتصام کے باب تڑلے دے باب الاقتداء بسنن رسول اللہ صلی اللہ علیہ وسلم 7280 نمبر روایت دا ابو ہریرہ نقل کردے دا حدیث پا مسند احمد کے مشتا چا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائل کل امتی یدخلون الجنت الا من ابا زمادہ طول امتیان با اللہ تعالی جنت داخلی خو چاچ انکارو کو دا با اللہ تعالی جنت تا نہ داخلی صحابہ کرام دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تپوس کی من یعبا یا رسول اللہ اے دا اللہ پیغمبر انکارم لا سوک کی سا مطلب پیغمبر علیہ السلام فرمائی من اطاعنی دخل الجنہ چاچ زمان تابداری اکڑا من اغسوک من وی لفظاً مفرد دے و معنن عام دے اغسوک کا امید او کا عالم دے کا خزد او کا سڑے دے من اطاعنی چاچ زمان تابداری اکڑا دا زان لفلسفہ دا چوئی علماء با قرآن حدیث پسیزی او عوام با علماء پسیزی نا مطلقاً با عوام علماء پسیزی عوام با دا علماء نا دا قرآن و دا حدیث متعلق تپوس کی دا دلیل تپوس باتی کی دانا چی دا مسئلہ سنگ دا ستا رائے صدا نا دا مسئلہ تا حل کا پرانا دا قرآن و دا حدیث کے نو من اطاعنی چاچ زما تابداری اکلا دخل الجنہ رب العالمین بے جنت تا داخلی او بیا رسول اللہ فرمائی ومن عصانی چاچ زمانہ فرمانی اکلا زما مخالفت کو زما مقابلہ کے ڈل واغستا زما مقابلہ کی تنظیم پیر امام استاذ واغستو او زما سنت پر خودل نو فقد ابا دا انکارو کو دیب اللہ تعالی جنت داخل نکی دید وجنا پدی تقلیدنو تنظیمنو ڈلو لوی نقصان داری چھ پدی زمونگ دا محمد رسول اللہ تابداری خرابی گی ہاگرہ نزائی کی گی کم محبت کی رسول اللہ سر پکار دے اگا محبت دا تقلید دا وجہ عالمانو تسحصیلی گی کم تابداری چی دا رسول اللہ پکار دا تقلیدنو دا وجہ نا اگا تابداری دا مشایخو او دا اکابر و شروش و رسول اللہ پاتی چی دے دا وجنا دا رسول اللہ تابداری جنت ترتلو ذریعہ دا او دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مخالفت دا آغا دا سنتونا مخاڑاول دا جہنم تدتلو طریقہ دا اللہ تعالیٰ دے مونگ جنتیان کی